تے جڑا شرک ایسا گندا جرم ہے، شرک کرن والیاں اللہ نے پانی دے عذاب نال غرق کیتا ہے، پانی دے عذاب نال۔ جڑا بھی بندہ مشرک زمین تے گزرے ہے اللہ نے پانی دے عذاب نال غرق کیتا ہے۔ ویکھ لو جتھے جتھے شرک ہوندا رب پانی بھیج کے انہاں نوں غرق کردا ہے۔ نہیں سمجھ آندی تے پاکستان دا خطہ ویکھ لو، چارے صوبے ویکھ لو، میرے پیغمبر پوری کائنات دے سردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے میرے پیغمبر فرماندے نے لوگو جڑا بندہ مشرک ہوندا ہے، مشرک بندے نو کسے مومن دی دعا بھی لگ دی کوئی نہیں، مشرک بندے واسطے جائز ہی نہیں۔ مومنہ نو اللہ نے مینوں توانو مخاطب کیتا ہے، کسے واسطے مشرک واسطے جائز نہیں۔ مشرک واسطے نبی دعا کرے، مشرک واسطے مومن دعا کرے۔ فرمایا ما کان للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین ولو کانوا اولی قربا من بعد ما تبین لهم انہم اصحاب الجحیم۔ اے میرے سونے پیغمبر جی تسی بھی سن لو تے ایمان والیو سن لو، تواڈے واسطے مناسب نہیں کسے مشرک واسطے مشرک مر جائے تو دے واسطے بخشش دی دعا کرو، بخشش طلب کرنی نہیں۔ میرے نبی نو اللہ فرماندے نے خواہ مرن والا مشرک تہاڈا قریبی رشتہ دار ہی کوئی نہیں، کیا مرن والا مشرک پوچھنا چاہنے اللہ باپ ہوئے دعا کرنی ہے، مرن والا مشرک بہن بھرا وچوں ہوئے تے اندے واسطے بخشش دی دعا کر سکنے ہاں۔ اللہ سونے دسنا فرمایا اولی قربا من بعد ما تبین لهم انہم اصحاب الجحیم۔ اللہ فرماندے نے مشرک مر جائے بھرا ہوئے دعا نہیں کرنی، مشرک مر جائے بہن ہوئے دعا بخشش دی نہیں کرنی، مشرک مر جائے باپ ہوئے دعا نہیں کرنی، مشرک مر جائے ماما ہوئے دعا نہیں کرنی، مشرک مر جائے چاچا ہوئے مرن والا بخشش دی دعا نہیں کرنی، کیونکہ اللہ فرماندے نے سارے دے سارے اصحاب الجحیم دے اندر پہنچ چکے نے۔ ہاں جے تو اڈا کو قریبی رشتہ دار مشرک ہے تو دے واسطے ہدایت دی دعا کرنی ہے، کوئی زندہ رشتہ دار مشرک ہے تو دے واسطے ہدایت دی دعا، او دے واسطے ہدایت دی دعا۔ ماما چاچا ہے، بہناں وچوں میں پتر ہے تیے، تے اللہ پاک فرماندے نے جس خطے دے اندر شرک ہوندا ہے او خطہ منحوس ہو جاندا ہے، او دی شرک دی اس فعل تے او دی کرتوت دی وجہ تو۔ جناب سیدنا نوح پیغمبر دی کہانی اٹھا کے ویکھ لو نا قوم مشرک ہے تے رب دا نبی ترلے ماردا ہے، اوے آجو اے اللہ والا آجو، اوے رب دی من لو۔ تے سکا پتر کہندا ہے کہ باپ تو میرا نوح ہے لیکن میں تیری بھی نہیں مننی، میں پہاڑ تے چڑھ جاؤں گا، جے کو عذاب آیا میں پہاڑ تے چڑھ کے سہ لواں گا، پہاڑاں تے پانی تے نہیں نہ پہنچدا۔ اللہ فرماندے نے جدوں پھر میں اپنے نوح پیغمبر نوں حکم دیتا ہے نوح جی کشتی تیار کرو تے میرا نوح کشتی تیار کرن لگ گیا ہے، خشکی تے تری تے۔ قوم کہندی ہے نوح پاگل ہو گیا ہے، نوح دا دماغ ٹھیک نہیں، ایک رب رب کردہ ایدہ دماغ بھی خراب ہو گیا ہے، اے حبل دی نہیں مندہ، اے بتاں دی نہیں مندہ، ایدہ دماغ بھی ٹکانے تے نہیں رہا، ایک رب دی صدا لاندہ رہندہ 24 گھنٹے تے کشتی تیار کردہ پہ ہے تے خشکی تے تیار کر رہا ہے۔ پلا کشتی تے پانیاں تے چل دیئے، اے زمین تے چلائے گا کشتی نوح؟ قوم کہندی ہے نوح معاذ اللہ رب دا پیغمبر صدان والا پاگل ہو گیا ہے، تے اللہ پاک نے نوح اپنے نبی نو کشتی جڑا مرمت دا کشتی بنان دا حکم دے دیتا ہے، فرمایا ہے میرے نوح تو کشتی بنا، ہن اینا ظالمات میرے عذاب دا وقت آ گیا ہے۔
انہاں ظالماں مشرکاں تے ہن عذاب دا وقت آیا ہے تے میں دسنا چاہنا جس قوم نے بھی شرک کیتا ہے اللہ انہاں نو پانی دے عذاب نال غرق کیتا ہے۔ جناب نوح پیغمبر نے کشتی بنائی، کشتی تیار ہو گئی ہے تو ہن اللہ فرماندے نے میرے نوح جی ہن کشتی اندر ساریاں دا جوڑا جوڑا سوار کر لو، پرندیاں دا، چرندیاں دا، انساناں دا جوڑا جوڑا سوار کرو نا۔ جوڑا جوڑا سوار کر لیا تے اللہ پاک نے فرمایا نوح پیغمبر جی ہن میرے حکم نال تسی آپ بھی سوار ہو جاؤ۔ سوار ہو گیا رب دا نبی نوح تے ویکھدیاں جڑی قوم دے لوگ جناب نوح پیغمبر نو مذاق کردے سن کہ پانیاں تے کشتی چلن والی نوح تو زمین تے چلائیں گا، تے جدوں اللہ پاک دا امر پورا ہو گیا ہے پھر جدوں اللہ پاک نے انہاں تے پانی دا عذاب بھیجیا مشرکاں لوگاں تے، پھر مشرق والوں بھی پانی، مغرب والوں بھی پانی، شمال والوں بھی پانی، جنوب والوں بھی پانی، حتیٰ کہ جنہ تندوراں دے اندر آگ جلیا کر دی سی اج انہاں تندوراں وچوں بھی پانی دے فوارے نکل پے نے۔ قوم غرق ہو رہی ہے پانی دے اندر۔ جناب نوح دا بیٹا اسمام جناب پہاڑی دی چوٹی تے پانی پہنچیا تے وہ بھی غرق ہو گیا تے نوح علیہ السلام نے رب کے عرض کیتی ہے میرے رب جی یہ تے میرا پتر ہے تے غرق ہو رہا ہے۔ اللہ فرماندے نے نوح جی یہ تیرا پتر کوئی نہیں، جے تیرا پتر ہوندا تیری من لیندا ہے تیرے اہل وچوں کوئی نہیں، جے ہون اپنے پتر دی کمیں گا سفارش کریں گا تے میں تیرے اعمال بھی برباد کر دیاں گا۔ اتنا بڑا شرک ہے۔ اللہ چاہے گا جھوٹ معاف کر دے گا، اللہ چاہے تے غیبتاں قیامت نو معاف کر دے، اللہ چاہے تے اور گناہ زنا بدکاری معاف کر دے، مگر رب کہندا میں شرک معاف نہیں کرنا کیونکہ اے نے میری عزت والی چادر نو ہاتھ پایا ہے۔